ایڈی مہنگی گڈی تے اوہ وی قربانی عوام واسطے۔ انشاءاللہ میرے کول فائدہ کی؟ میں دسنا، میرے کول جو کجھ وی ہے نا، ایہہ تے صرف اک کار اے۔ کار توں علاوہ وی میرے کول جو کجھ ہے وے، میں سارا کجھ تقسیم کر چھڈنا۔ کس طرح قربان کرو گے، کی کرو گے، دسو عوام نوں۔ دیکھو، میں اپنی گڈی دا اعلان کر دتا ہے کہ میں اپنی گڈی نوں وقف کر دتا ہے۔ ایہہ والی گڈی؟ ایہہ والی گڈی کرولا GLI automatic ہے، 17 ماڈل ہے۔ ٹھیک ہے۔ میں ایہنوں وقف کر چھڈیا ہے۔ ایہدا طریقہ کار میں دسیا سی کل وی، پرسوں وی، جس طرح کہ مختلف میڈیا چینل آ رہے نیں میرے کول۔ تہاڈا بہت شکریہ۔ ناظرین، بڑی عید پہ لوگ قربانی دیتے ہیں بیل کی، بکرے کی، اونٹ کی، لیکن آج ہمارے سیالکوٹ کی ایک مشہور شخصیت جو اس ٹائم پورے سوشل میڈیا پر چھائی ہوئی ہے، ایک ہی نام ہے، اویس گھمن سیالکوٹی۔ ہر بچہ، ہر عورت، ہر بندہ ان کو جانتا ہے۔ انہوں نے ایک بہت بڑا اعلان کر دیا ہے کہ میں قربان کروں گا، میں قربانی دوں گا اپنی اس کار کی۔ کیسے قربانی دیں گے، کیا ہوا ہے، بات کرتے ہیں اور جانتے ہیں اس بارے میں۔ گھمن صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی۔ ٹھیک ہو؟ اللہ دا شکر، الحمدللہ۔ جناب، نہ بکرا، نہ اونٹ، نہ بیل، ایہہ قربان کردے پئے او؟ جی الحمدللہ جی، میں ذمہ داری نال ایہہ اعلان کر دتا کہ اپنی کار۔ پکی گل اے؟ جی پکی گل اے، قربان کر دتی۔ ایہہ تساں گل کیتی اے، ایہدی وجہ کی اے جی؟ کوئی اپنا ناں بناندے پئے او یا شہرت اے یا اونج ای کہہ چھڈیا جی بس؟ ویکھو میاں صاحب، گل ایہہ وے 9 سال ہو گئے نیں مینوں۔ جی جی جی، 9 سال ہو گئے نیں مینوں اپنا سوشل میڈیا تے ورک کردے اور ناں الحمدللہ میرا آلریڈی بڑا ناں اے۔ ٹھیک اے۔ تے اللہ دا شکر الحمدللہ، میں اس چیز نوں سوچیا کہ ناں تے اللہ نے اگے بڑا دتا اے، کیوں نہ اپنی بقایا زندگی جیہڑی اے اوہ عوام الناس واسطے رفاہی کماں دے وچ، خدمت خلق دے وچ گزار دتی جائے۔ سر، ایہہ تے لوک بڑے بڑے اعلان کردے نیں، MNA، MPA، اسیں انج کر داں گے، اسیں انج کر داں گے، کچھ نہیں کردے ایہہ۔ تسیں وی انج کرو گے؟ دیکھو، آسمان اک ہی ہوندا اے، کاں دی پرواز ہور ہوندی اے اور شاہین دی پرواز ہور ہوندی اے۔ ٹھیک اے۔ اذان اک ہی اے، ملاں دی اذان ہور اے، مجاہد دی اذان ہور اے۔ لفظ اکو ہی ہوندے۔ ٹھیک اے۔ میں ایہہ نہیں کسے سیاسی ولوں، جیہڑی تساں گل کیتی اے، میں ایہہ نہیں آہندا کوئی اعلان کردے نیں، میں نا اوہ عمل وی کردے ہون گے۔ لیکن میں صرف اپنی ذات دی حد تک گل کرنا کہ میں بقایا زندگی انشاءاللہ خدمت خلق دے وچ گزار دینی۔ ایڈی مہنگی گڈی تے اوہ وی قربانی عوام واسطے۔ انشاءاللہ میرے کول فائدہ کی؟ میں دسنا، میرے کول جو کجھ وی ہے نا، ایہہ تے صرف اک کار اے۔ کار توں علاوہ وی میرے کول جو کجھ ہے وے، میں سارا کجھ تقسیم کر چھڈنا۔ کیوں؟ کی وجہ اے؟ کہ چلے او؟ کیوں کہ چلا چلے کتھے او؟ چلے اودھر ہی آں جدھر ساڈے توں پہلاں ٹر گئے نیں۔ ٹھیک اے۔ جدھر اوہ چلے گئے نیں۔ خواب نہیں آ گیا رات دی؟ خواب اک نہیں، کافی دیر دی ایہہ خواب سی۔ ٹھیک اے۔ بلکہ میں آہنا بھئی خواباں سن تے اوہناں دی تکمیل دا وقت پہنچ گیا، آ چکیا کہ میں انشاءاللہ اوہناں خواباں نوں تکمیل، تعبیر عملی طور دے اُتے انشاءاللہ ثابت کراں گا۔ کس طرح قربان کرو گے، کی کرو گے، دسو عوام نوں۔ دیکھو، میں اپنی گڈی دا اعلان کر دتا ہے کہ میں اپنی گڈی نوں وقف کر دتا ہے۔ ایہہ والی گڈی؟ ایہہ والی گڈی کرولا GLI automatic ہے، 17 ماڈل ہے۔ ٹھیک اے۔ میں ایہنوں وقف کر چھڈیا ہے۔ ایہدا طریقہ کار میں دسیا سی کل وی، پرسوں وی، جس طرح کہ مختلف میڈیا چینل آ رہے نیں میرے کول۔ تہاڈا بہت شکریہ، مہر علی ساڈے سیالکوٹ دا بڑا اچھا نام اے، نیوز الرٹ دی وساطت دے نال تسیں تشریف لیائے جے۔ میں اعلان کیتا وے کہ 7 جون والے دن، اتوار جیہڑی اے، ٹھیک اے۔ انشاءاللہ اس گڈی دی بولی لگ جانی۔ ٹھیک اے۔ 40 لکھ توں شروع ہونی اے۔ ٹھیک اے۔ جیہڑا ودھ پیسے بھرے گا، کیونکہ میں کرنی اللہ دی رضا واسطے وے، الحمدللہ، خدا گواہ اے، خدا گواہ اے۔ جدوں میں تقسیم کر چھڈنی اے، ہے میری ذاتی اپنی گڈی، جدوں تقسیم کر چھڈنی تے جیہڑا اچھا مل بھرے گا، ریٹ دے گا، جیہڑا 40 لکھ توں شروع ہوئے گی، جیہڑا ودھ توں ودھ بھرے گا، انشاءاللہ اوہ لے جائے گا۔ گھمن صاحب، میری سمجھ چ گل نہیں ایہہ والی آ رہی۔ ٹھیک اے۔ تسیں کس طرح کردے پئے او؟ میں سمجھانا۔ کس طرح کردے پئے او؟ ایہدے پچھے کوئی فیم وے، کوئی ہور چیز اے، یا کوئی لالچ اے، یا کوئی چیز ہے پچھے؟ ویکھو، گل ایہہ وے، میں اگے تہانوں دسیا کہ میرے الحمدللہ 5.5، 5.75 ملین فالوور نیں۔ ٹھیک اے۔ مختلف اکاؤنٹس توں اکٹھے کر کے، ملا کے 5.5، 5.75 ملین فالوور نیں۔ اس توں ودھ مینوں ہور کنے کر چاہیدے نیں؟ میں تے رجیا پیا۔ اوہ فیم دی ضرورت نہیں۔ میں نا جیہڑا فیم ملیا اے، اوہنوں کسے چنگے کم واسطے استعمال کر لیا جائے۔ جس طرح کہ فلٹر مسجد وچ لوانا، الحمدللہ لوایا اے، میں اپنا پنڈ دے وچ ہی وہا سکنا۔ مسجداں بنوائیاں نیں، میں اوہ وی وکھا سکنا۔ مختلف فرقیاں دیاں نیں۔ ویسے میں اللہ دی رضا واسطے سانجھیاں ہی بنوانا۔ جس طرح کہ مکان میں بنوائے، مکاناں دیاں چھتاں میں بنوائیاں، اوہ وی میں پوائیاں نیں، اوہ میں وکھا سکنا۔ یعنی کہ جے فیم دی ضرورت ہووے تے فیر تے بندہ اوہ کم کرے کہ جس طرح ٹک ٹاکر، یوٹیوبر، سوشل میڈیا دے انفلوئنسر راتوں رات وائرل ہون واسطے، ویورشپ واسطے کئی ایسا شارٹ کٹ استعمال کر جاندے نیں، یعنی کہ سانوں ویو ملے۔ مینوں 9 سال ہو گئے نیں، میں ایسا شارٹ کٹ اگے استعمال نہیں کیتا تے ہن میں اینی پیک تے جا کے، میری ناں ہے میری اپنی۔ اور کنے عرصے توں ایہہ وی میرے کول الحمدللہ ریکارڈ ہے۔ ٹھیک ہے، کاغذ کول نیں؟ الحمدللہ۔ ہر چیز کول؟ ہر چیز کول۔ کوئی مسئلہ مسائل؟ نہ، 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 کسے قسم دا کوئی مسئلہ نہیں، گڈی بالکل۔ ایہہ وی کہہ رہی ہے کہ گھمن صاحب دی گڈی دا مل گھٹ لگدا پیا ہے، ایہناں نے اپنا مل ودھاؤن سے ڈرامہ کردے پئے نیں۔ دیکھو، بات ایہہ وے کہ جے گڈی دے مل دی گل اے، مارکیٹ دے وچوں پتہ کر لین کہ 17 model GLI automatic white دا کی ریٹ اے، کی مل اے۔ اوہ جدوں میرے کول آؤن گے، فیر گڈی دی پوزیشن، سچویشن ویکھن گے کہ گڈی الحمدللہ کنی ایہدے تے ڈیکوریشن وغیرہ کم ہویا۔ مینوں تے آلریڈی اوہدے پیسے ملدے نیں، لیکن جے ودھ وی ملن، گھٹ وی ملن، تاں ودھ وی ملن، جدوں ہے جو میرے نہیں، ہے جو رضا رب دی واسطے، اللہ واسطے نیں، تے فیر جنا ودھ ملے گا اونا بہتر۔ عوام ایہہ وی کہہ رہی ہے کہ گھمن صاحب جناب عوام دا یقین جتدے نیں پئے، عوام اپنا لاندے پئے نیں، عوام پیسے دے گی۔ نہیں۔ عوام بہتے پیسے دے گی بعد چوں۔ ویکھو جی، میں ایہہ گل کیتی ہے کہ کوئی بندہ ثابت کر چھڈے کہ میں کسے کولوں کدی منگیا ہووے۔ ثابت کر چھڈے۔ ویکھو نا، نیوز الرٹ اک چینل ہے، ثابت کر چھڈے میں کسے کولوں کجھ منگیا ہووے۔ ہاں، جیویں مسجداں بنوائیاں نیں، فلٹر لگے نیں، کئی کم رفاہی فلاحی، ایہہ میں بار بار گل آہنا کہ سر، سارا میں اپنے کولوں نہیں کراندا۔ میرے بھائی نیں، میرے دوست نیں، میرے فرینڈ نیں، میں اوہناں نوں فین فالوور نہیں آہندا، میں آہنا میرا اثاثہ نیں، میرا سرمایہ نیں، میرا مان نیں، یعنی اوہ میرے نال ملدے نیں تے اسیں اگے وی کم کرنے آں۔ لیکن ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ میں اپنی گڈی ویچ کے تے میں ایہدے توں کوئی فیم لواں یا ایہناں نوں کسے ہور جگہ استعمال کراں، بلکہ میں اک ہور پیغام دینا چاہنا تہاڈے نیوز الرٹ دی وساطت دے نال، اس چینل دی وساطت دے نال، کہ میں اوہ جیہڑا پیسہ گڈی دا جدوں خرچ کراں گا، جتھے جتھے لاواں گا، فیر مینوں فیڈ بیک یعنی کہ تنقید بڑی سننی پینی ہے۔ مینوں پہلاں پتہ ہے کہ توں وکھاوا کرنا ہے، توں ریاکاری کرنا ہے، تیری ایہہ نیکی تیرے منہ تے مار دتی جائے گی۔ دو اینگل نیں۔ اگر میں نہ وکھاواں تے آکھن گے گڈی ویچ کے ایہنے اپنے کم کر لینے نیں، گڈی ویچی اے اللہ دے ناں اتے کہ اپنی گڈی رب واسطے ویچ چھڈی تے پیسے آپ استعمال کر لینے۔ تے جے میں وکھاواں، دو اینگل نیں نا، جے میں وکھاواں گا تے فیر آکھن گے ویکھو جی ریاکاری کردا۔ میں دوواں اینگلاں دے نال تنقید برداشت کرن واسطے ذہنی طور تے تیار ہاں۔ ویری گڈ جی۔ اب گھمن صاحب، لاسٹ سوال کراں گا۔ جیہڑی عوام نے، جس بندے، تہانوں بہت، تہانوں عوام ویکھدی پئی ہے، جیہنے گڈی لینی ہے، جی، کنج آوے، کی کرے یا کی کرنا پئے؟ جیہنے گڈی لینی ہے، 7 جون والے دن اوہ پیسے لے کے آ جان۔ انج نہ آن۔ انج نہ آؤن، کیونکہ گڈی دی جے موقع دے اتے گل ہو جاندی ہے۔ ہاں، جے تسیں سمجھدے ہو کہ ساری پیمنٹ نہیں لے کے آؤنی تے کم از کم کوئی 10 لکھ روپیہ تسیں اوسے ویلے دینا ہے، کیونکہ 10 وجے بولی سٹارٹ ہو جانی ہے، 2 وجے تک رہنی ہے۔ 40 لکھ توں بولی شروع ہونی ہے اور جیہڑا ودھ توں ودھ پیمنٹ بھرے گا، اوہ گڈی لے جائے گا۔ اور بہترین بات ایہہ وے کہ جیہڑا جی آوے، اوہ آ کے گڈی چیک کرے۔ میں اگے وی دسیا سی کہ نہ میں تصویراں سینڈ کرنیاں نیں، نہ ویڈیو سینڈ کرنی ہے، نہ کسے نوں پہلاں، بلکہ ڈیٹیل ساری میں دس چھڈی۔ اوہدا طریقہ کار ایہہ وے کہ اوہ آ کے بولی دے وچ شامل ہو جاوے۔ جدوں بولی لگدی ہوئے گی، اوہ دسے کہ میں اینے چاہنا واں، میں اینے چاہنا واں، میں اینے چاہنا واں، تے میں گڈی رکھنی ہے انشاءاللہ۔ میرے کول نا اک چینل دی وساطت دے نال اک ہور بات یاد آ گئی۔ مینوں بے شمار کالاں آ رہیاں نیں۔ ہزاراں نال نہیں، سوواں دے حساب نال کالاں، میسج آ رہے نیں کہ اسیں چاہنے آں کہ اویس گھمن سیالکوٹی والی گڈی اسیں چلائیے، سانوں اک شوق ہے۔ اک بندے نے کال کیتی سعودی عرب توں، اوہنے آکھیا جی، جنا مل لگے ودھ توں ودھ، تساں مینوں دس چھڈنا، 2 لکھ روپیہ اس مل توں ودھ روپیہ میں بھراں۔ ویری گڈ جی، ویری گڈ۔ ناظرین، آپ نے ضرور دیکھا ہوگا سوشل میڈیا پہ کہ اویس گھمن کی طرف سے ایک اعلان کیا گیا ہے کہ میں نے اپنی گاڑی قربان کر دی ہے عوام کے لیے، نیک کاموں کے لیے۔ انشاءاللہ۔ میں نے یہ پیسے استعمال کرنے ہیں۔ لیکن بہت ساری عوام باتیں بھی کرتی ہے کہ یہ پیسے بندہ خود کھائے گا، یہ بندہ ایسے کرے گا، یہ بندہ ایسے کرے گا۔ لیکن انہوں نے یہ بھی کہا ہے کہ میں ہر چیز کا عوام کو پروف دوں گا کہ میں نے یہ پیسے یہاں لگائے ہیں، میں نے یہ کام یہاں کیا ہے۔ اور میں سب سے بڑی بات یہ بھی کہوں گا کہ ہمارے سیالکوٹ کا یہ فخر ہیں، جنہوں نے اتنا بڑا کام کر دیا ہے کہ لوگوں کے پاس گاڑیاں ہیں، پراڈو ہیں، گھر ہیں، بنگلے ہیں، زمینیں ہیں، پیسہ ہے، لیکن وہ عوام کے لیے نہیں نکالتے۔ لیکن انہوں نے ثابت کر دیا ہے، انہوں نے کہہ دیا ہے کہ اس کے علاوہ میرے پاس اور کچھ بھی ہے، میں وہ بھی دکھاؤں گا، وہ بھی دوں گا، لیکن ابھی نہیں۔ پہلے میں نے یہ قربانی دینی ہے، اس کے بعد کچھ چیزیں میرے پاس اور بھی ہیں جو میں نے عوام کے لیے قربان کر دینی ہے۔ تو فیصلہ آپ کریں گے کہ آپ اس بارے میں کیا کہتے ہیں، لیکن میں آپ کو نیکسٹ ویڈیو میں ضرور بتاؤں گا انہوں نے پیسے کہاں لگائے ہیں اور کیا کیا ہے۔ مہر علی، نیوز الرٹ، سیالکوٹ۔ جزاک اللہ۔